کہ سیدنا موسیٰ علیہ السلام نے جبرائیل علیہ السلام کہتے ہیں کہ موسیٰ علیہ السلام نے تینوں سلام کرو. جدو موسیٰ علیہ السلام نو سلام پیش کیتا, سلام کرنے تو بعد موسیٰ علیہ السلام نے بھی رحمتہ برکتاں دیاں دعاواں دیندے ہویا نیک بھائی آکھدے ہویا اللہ اکبر تے کہندے نے جدوں میں تھوڑا جیا اگے چلے آواں تے سیدنا موسیٰ علیہ السلام دیاں داڑاں نکل گئیاں نے. سیدنا موسیٰ علیہ السلام رون لگ پے نے. میں پیچھے آیا تے میں کہا کہ موسیٰ بھائی جی اے موسیٰ پیغمبر جی تسی روندے کیوں پے ہو, کیوں رون لگ پے ہو؟ سیدنا موسیٰ علیہ السلام کہندے نے میں رویا اس وجہ کر کے کہ ایک جوان ہے جس جوان نال میری اج ملاقات ہوندی پئی ہے. یہ جوان آیا میرے تو بعد وچ لیکن اے دی امت کثیر تعداد اندر جنت دے اندر جائے گی تے میری امت تھوڑی جنت دے اندر جائے گی, باقی ساری جہنم دے اندر جائے گی. تے تانوں پتہ ہے نا کہ ہر بندے نو اپنی قوم دا فکر قوم دی فکر ہوندی ہے, ہر بندے نو اپنے رعایا دی فکر ہوندی ہے. موسیٰ پیغمبر نو اپنی رعایا اپنی امت دی فکر سی کہ میں امت دے اندر بڑی بات تے تبلیغ کیتا تے بڑا بیان کیتا ہے, بڑے مناظرے تے مجادلے کیتے نے, پر کوئی بھی ایمان نہ لے کے آیا, کوئی بھی جنت دے اندر نہ جا سکیا. حالانکہ میری قوم بھی سب نلو زیادہ, میری امت بھی زیادہ, بہرحال میں دین دا کم کیتا پر میرے تے ایمان کوئی بھی نہ لیا سکیا. تے اے جوان بعد اندر آیا 23 سالاں دے اندر بڑے بڑے لوگاں نو ایمان اور اسلام دی دعوت دے کر کے بڑیر امتی بنا کے انہاں دی امت جنت دے اندر جائے گی. اے رون دی وجہ موسیٰ پیغمبر دی ہے. پھر کہندے نے کہ مینوں جدو جبرائیل علیہ السلام 7ویں آسمان تے لے گئے نے, 7ویں آسمان تیسری طرح اجازت لے کر کے اندر داخل ہویا. اندر داخل ہو کر کے اندر ویکھیا کہ ایک بیت المعمور ہے. فرمایا کہ اتھے بیت المعمور بھی ہے جناب, اس دی دیوار کونیاں دے نال ایک بزرگ بیٹھا ہے جدا نام ابراہیم علیہ السلام ہے. اللہ اکبر. ابراہیم علیہ السلام نال ملاقات ہوئی ہے, انہاں نو سلام پیش کیتا ہے. انہاں نیک بھائی نہیں آکھیا, انہیں آکھیا نیک فرزند ہے, نیک نبی تے نیک فرزند تیرے تے رحمت تے درود ہوویں, تیرے تے برکتاں ہوویں. اللہ اکبر. تے انہوں فرزند حضرت ابراہیم نے کیوں آکھیا؟ اس کر کے آکھیا کیونکہ اے جد الانبیاء نے نبی پاک علیہ السلام دے جو جی لڑی سی نا حضرت اسماعیل دی وچ سی, تے اسماعیل دے پھر باپ حضرت ابراہیم علیہ السلام تے دادے لگے نا. تے پھر اس کر کے حضرت ابراہیم علیہ السلام نے انہوں اپنا بیٹا اور فرزند آکھیا کہ تیرے تے رحمت درود ہو. اللہ اکبر. تے کہندے نے کہ جی حضرت ابراہیم علیہ السلام نے جس وقت دعا دیتی, دعا دے کر کے سلام پیش کر دعا دے کر کے پھر نبی پاک علیہ السلام فرما دینے کہ حضرت ابراہیم علیہ السلام دے نال کچھ جناب کے لیے بچے بیٹھے سن, کچھ جناب جوان بیٹھے سن. بہرحال اگے چلیے نا. کہندے نے کہ پھر مینوں 7ویں آسمان تو اوپر لے کر کے گئے نے. اللہ اکبر اللہ. لیکن اے دے اندر ایک بات میں اور دس دیاں کہ جس وقت نبی پاک ابراہیم دی ملاقات کر کے جان لگے نے, سیدنا ابراہیم علیہ السلام کہندے نے کہ سونیا میرے بیٹے فرزند میرے جوان نبی جی, تسی جدو واپس جانا ہے اپنی امتیاں نو میرا سلام پیش کرنا ہے, امتیاں نو سلام پیش کرنا. لوگوں کڈے خوش نصیب جے جنہوں جد الانبیاء حضرت ابراہیم بھی سلام بھیجے نے. اللہ اکبر اللہ. تواڈے تے سلامتیاں نے, کڈے خوش نصیب ہو تسی نبی دی امتی ہو کہ اعلیٰ مقام پا گئے ہو, اعلیٰ مرتبے پا گئے ہو. تے نالے کہندے نے کہ سونیا اپنی امت نو اے بھی کہہ دینا کہ اے جڑی جنت ہے اس جنت دے اندر کوئی درخت نہیں ہے, چٹیل میدان ہے بالکل صاف سفید میدان دے اندر کوئی درخت نہیں لگے ہویا. اپنی امت نو کہنا کہ اس جنت دے اندر تسی دنیا تے رہ کے آپ ہی درخت لگانے نے. فرمایا کیویں درخت لگانے نے؟ فرماندے نے کہ ابراہیم علیہ السلام کہندے نے کہ اپنی امت نو کہا جے اے تحفہ جے پیغام دے نہ تسی ابراہیم علیہ السلام نو ویکھیا ہے. اللہ اکبر. تے حضرت ابراہیم
نبی پاک دی تہاڈے واسطے کڈا سونا پیغام بھیجیا ہے۔ فرماندے نے کہ انہاں نوں کہہ دیو سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ۔ فرمایا کہ اے